وقال الله تبارك وتعالى في مقام آخر وإنك لعلى خلق عظيم۔ حضرات گرامی، آج دی یہ عظیم الشان کانفرنس سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ہے، جس دے اندر میرے تو قبل تسی احباب بڑے بڑے جاندار شاندار خطابات سماعت فرما چکے جی، اور میرے بعد استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی انشاءاللہ مفصل اور مدلل بیان فرمان گے۔ میں بڑے ہی اختصار دے نال حضور نبی کریم جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے حوالے دے نال چند گزارشات عرض کراں گا۔ حضرات، حضور دی سیرت منان دا نام نہیں بلکہ اپنان دا نام ہے، اور اپنائی کب جائے گی؟ جدو اسی حضور دی سیرت نو سمجھاں گے، اور سمجھنے واسطے ضروری ہے ہر بندہ اپنی زندگی دے اندر کم از کم ایک مرتبہ سیرت دی کسی بھی کتاب دا مطالعہ ضرور کرے، تاکہ اس نو علم ہوئے جس پیغمبر دا سی کلمہ پڑھے ہے میرے محمد کتنی شان والے سی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کم از کم سانو چاہیے آج دی میری گفتگو دی صرف اگر یہی بات تسی پلے بن کے لے جاؤ اور عمل کرو، اللہ دی قسم میری اور تہاڈی نجات دا ذریعہ اور سبب بن سکتا ہے۔ سانو چاہیے کہ کم از کم سیرت دی کتاب الرحیق المختوم اس نو اپنے تکیے دے نال رکھیے، اور روزانہ سبکن اس نو پڑھ کر کے کم از کم ایک مرتبہ ضرور مکمل پڑھیے۔ سیرت دے جلسے بھی بڑے سندے جے، سیرت دیا کانفرنساں بھی بڑے سندے جے، سیرت دے خطابات بھی سندے جے، لیکن مکمل سیرت پڑھ کے جدو عمل کرو گے جین دا سرور بھی آئے گا، قبر اندر انشاءاللہ سکون بھی آئے گا۔ حضرات، اللہ پاک نے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی نو ساڑھے واسطے اسوہ حسنہ بنایا۔ یہ نہیں فرمایا کہ صرف آپ دی نماز اسوہ حسنہ ہے، یہ نہیں فرمایا آپ دا صرف روزہ تواڈے واسطے نمونہ ہے، یا آپ دی صرف حج نمونہ ہے، یا صرف طریقہ زکوٰۃ نمونہ ہے۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے محبوب دی ساری زندگی تواڈے واسطے نمونہ ہے۔ حضور دی زندگی وال ویندے جاؤ، اپنی زندگی بسر کردے جاؤ، اللہ دونہ جہانہ دی کامیابی عطا کر دوے گا۔ حضرات، کیسا نمونہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضور دی سیرت نو انج بیان کر دیا نے، لم یکن فاحشا ولا متفحشا ولا سخابا فی الاسواق ولا يدفع السیئۃ بالسیئۃ ولکن یعفو ویصفح۔ فرماندیا نے حضور دی سیرت کی ہے، آج ضرورت ہے سیرت دے اس انداز نو اپنام دی، آج ضرورت ہے حضور دے کردار جیسا کردار بنام دی، آج ضرورت ہے
حضور دے اسوہ حسنہ تے عمل کرن دی فرماندیاں سرکار دی سیرت کیسی سی لم یکن فاحشا حضور فحش کو نہ تھے ولا متفحشا اور نہ ہی حضور فحش گوئی نو پسند کرن والے سی ولا صخابا فی الاسواق اور حضور کبھی بھی گلیاں اندر بازار اندر شور نہیں کیتا کردے سی ولا يدفع السیئۃ بالسیئۃ حضور نے کبھی بھی برائی دا بدلہ برائی نہ نہیں دیتا لوگ برائی نال پیش آندے میرے محمد اچھائی نال پیش آندے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نو دسیا گیا محبوب اب تو کافرہ نے تو آڈے نام بھی بگاڑنے شروع کر دیتے نے اور تو انہوں مزمم کہن لگ پے نے حضور فرماندے نے میرے صحابیوں پریشان نہ ہو اللہ پاک نے منو اونا دے شر تو محفوظ فرما لیا ہے او مزمم نو گالیاں نکال دے نے اللہ نے تے میرا نام محمد رکھ چھڑے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم میری جماعت دے بزرگ بابا جی بڑے پیار دے نال نقشہ کھچ دے نے حضور دے کردار دا حضور دی سیرت دا حضور دے اسوہ حسنہ دا فرماندے نے کتی اس گل دا فکر کرنا کوئی ہے اونا بد نصیباں دی مت ماری ہوئی مزمم نو گالیاں دین دے رجیم نے میرا نام تے ساتھیو محمد کریم صلی اللہ علیہ وسلم دلان دی گہرائی وچ تس جان والا دلان دی گہرائی وچ تس جان والا ہے نام محمد بڑی شان والا صلی اللہ علیہ وآلہ وسلم ولا يدفع السیئۃ بالسیئۃ حضور نے کبھی بھی برائی دا بدلہ برائی نہ نہیں دیتا وَلَكِنْ يَعْفُو وَيَصْفَحُ بلکہ میرے محمد صلی اللہ علیہ وسلم در گزر بھی کیتا کردے سی اور میرے پیغمبر اپنے دشمنہ نو معاف بھی کر دیندے سی تائیو اللہ پاک نے میرے پیغمبر دے اخلاق دا ذکر فرمایا میرے رب کریم نے قرآن مجید اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ فرمایا میرے پیغمبر منو قلم دی قسم جو کچھ قلم نے لکھے آؤ منو ناصدرام دی قسم ما انت بنعمت ربک بمجنون میرے پیغمبر تسی دیوانے اور مجنون نہیں وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ میں توڑے رب کریم نے توانو نا ختم ہونے والے اجر عظیم دا مالک بنا چڑے آؤ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم میرے پیغمبر میں توانو خلق عظیم دا مالک بنایا حضرات گرامی حضور دی سیرت حضور دا کردار توڑے سب نے پیش کرنا چاہنا جڑا میری ماں اماں جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کیتا جو پہلی حدیث بیان کی تھی ان دی راوی ابھی میری ماں اماں جان عائشہ نے جڑی دوسری حدیث بیان کرن لگا ان دی روشنی اندر جڑا مسئلہ سمجھان لگا ان دی راوی ابھی اماں جان نے صرف ایہی حدیث بیان کر کے بات اختصار واللہ کر کے آواں گا میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ دے بارے حضور دی سیرت کیسی ہے، میرے پیغمبر دا کردار کیسا ہے؟ ماں جی فرمان دیا ما خیر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بین امرین قط الا اخذ ایسرہما۔ جان فرما دیا نے حضور دے سامنے جدو بھی دو معاملے پیش کیتے جاندے انہاں دونوں معاملیاں دے اندر جڑا آسان رستہ ہوندا میرے پیغمبر اس کو اختیار کر دے، آسانی والا رستہ اختیار کر کے میرے پیغمبر نے امت واسطے آسانیاں پیدا کیتیاں، لیکن نال نال ماں جی فرما دیا ما لم یکن اسمن، جڑے رستے نو میرے پیغمبر اختیار کر دے رستہ گناہ والا نہ ہوندا، اللہ دیا بغاوتاں تے نافرمانیاں والا نہ ہوندا۔ اماں جان فرماندیاں نے فَإِن کان اسمن کان ابعد الناس منہ، اگر رستہ گناہ والا ہوندا ساری کائنات نے لوگاں نالوں میرے پیغمبر دور رہنے والے ہوندے۔ حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا آج اسی چھوٹیاں چھوٹیاں باتاں تو لڑ پینے چھوٹیاں چھوٹیاں باتاں تو جھگڑ پینے اسی کہنے فلاں بندہ گالی نکالے گا میں ان دا جواب گولی دے نال دواں گا، اگر کوئی مینوں اینٹ مارے گا میں ان دا جواب پتھر نال دواں گا۔ حضرات گرامی آج اسی کہنے فلاں نے رشتہ نہیں دیتا میں ان دے نال بھی ناراض ہوں، فلاں نے فلاں ٹائم فلاں نہ دکھ دیتا میں ان دے نال بھی ناراض ہوں۔ حضرات گرامی یہی پیغام دے کر کے بات ختم کراں گا۔ اماں جان فرماندیاں سیرت دا پیغام نوٹ کرے آجے عمل کرے آجے، اللہ دی قسم نہ بیان کرن والیاں دی کمی ہے نہ سنن والیاں دی کمی ہے، آج کمی ہے تے میرے تیرے عمل دی کمی ہے۔ عملی میدان اندر آئیے، عملی زندگی اختیار کیجئے۔ اماں جان فرماندیاں واللہ من تقام رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لنفسی قطو، میری ماں فرماندیاں نے لوگوں کدی بھی حضور نے اپنی ذات واسطے کسے کو بدلا نہیں لیا، کیڑا دکھ جڑا میرے پیغمبر نو نہیں پہنچایا گیا، کیڑی تکلیف جڑی میرے پیغمبر نو نہیں پہنچائی گئی، کتے میرے پیغمبر نو مجنون کیا جا رہے ہیں، کتے میرے پیغمبر نو نعوذ باللہ دیوانہ کیا جا رہے ہیں، کتے پتھر برسائے جا رہے ہیں، کتے بائی کاٹ کیتے جا رہے ہیں، کتے رستے اندر کانٹے بچھائے جا رہے ہیں، کتے میرے پیغمبر دے پروانے آنو ہجرت حبشہ تے مجبور کیتا جا رہے ہیں، کتے میرے پیغمبر نو مکہ چھوڑن تے مجبور کیتا جا رہے ہیں، لیکن میری ماں فرماندیاں نے واللہ من تقم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دی قسم حضور نے کدی بھی اپنے واسطے بدلا نہیں لیا۔ ایک دن میری ماں اماں جان امی عائشہ صدیقہ تشریف فرمانے حضور دے نال پرانے دور والیاں باتاں پیاں یاد کر دیاں نے، فرماندیاں نے سونیاں زندگی دے اندر اوہ نالو زیادہ سخت دن بھی آیا، حضرات گرامی جان دے جے کیڑا اوہ والا دن میرے پیغمبر دا چہرہ مبارک بھی زخمی ہو گیا، میرے پیغمبر دے دندان مبارک بھی شہید ہو گئے، میرے پیغمبر فرمان دینے کہ میں فلاں پائے گیو قوم جن اپنے پیغمبر دے چہرے نو زخمی کر چھڑے رہنا۔ حضرات گرامی اماں جان فرمان دیا سونیا اس دن توڑی شہادت دیاں بھی خبران پھیل چکیاں سی، افواہاں پھیل چکیاں سی، کیا تسی میدان تبلیغ دے اندر اس تو زیادہ سخت دن دیکھیا کہ نہیں دیکھیا؟ میرے پیغمبر فرمان دینے ہاں عائشہ میری زندگی دے اندر وہ نالو زیادہ سخت دن بھی آیا، سونیا
केड़ा दिन ने। मेरे पैगंबर फरमांदे ने आयशा मैं लोगां नूं मक्के दे अंदर अल्लाह दी तौहीद सुनाया करदा सी, अल्लाह दी रबूबियत दे बारे दसिया करदा सी। मक्के अंदर गर्मी दी शिद्दत हो गई, बड़े बड़े सरदार ठंडे इलाके ताइफ अंदर चले गए। आयशा मेरा दिल कीता मैं ताइफ अंदर जा करके इन्हां अल्लाह दी तौहीद दा दरस दे करके आना। आयशा मैं ताइफ अंदर गया, जा करके मैं क्या बोलू ला इलाहा इल्लल्लाह। ओ मक्के वाले ओ मक्के दे सरदारो ओ ताइफ वाले ओ कह दो ला इलाहा इल्लल्लाह। चाहिदा ते सी कलमा पढ़ दे, मेरे पैगंबर दे गुलाम बन जांदे। कलमा पढ़ दे मेरे पैगंबर दे मुती ते फरमा बरदार बन जांदे। इन्ना जालिमां ने ताइफ दे ओ पाश नौजवान मेरे पैगंबर दे पीछे लगा छोड़े ने, जेड़े मेरे पैगंबर ते पत्थर बरसारे ने। इतना मारिया गया मेरे पैगंबर नू, इतना मारिया गया मेरे पैगंबर नू, इतने पत्थर बरसाए गए मेरे पैगंबर दे जिसमें अतहर दे ऊपर हजरात गिरामी मेरे पैगंबर एक बाग अंदर पनाह लैन वास्ते जांदे ने। मैं वो बाग भी देखे हजूर दा जमाना याद आ गया। उस बाग दे अंदर एक दरख्त दे नीचे एक चश्मे दे पास मेरे पैगंबर बैठदे ने। इतना मारिया गया मेरे पैगंबर नो। ओ गुजरा वाले दे रहने वाले हो, अज असी कहने दीन ते चलना बड़ा मुश्किल काम है। गर्मी अंदर एसी अंदर बह के तबलीग करने आओ, फिर भी कहने दीन ते चलना बड़ा मुश्किल काम है। असी कलीना ते सजदे करके फिर भी कहने दीन ते चलना बड़ा मुश्किल काम है। केड़ियां नेमतां ने जिहड़ियां साडे कोल मौजूद नहीं ने, फिर भी कहने दीन ते चलना बड़ा मुश्किल काम है। सानू कदी अकीदा तौहीद बयान कर लगे आओ, किसी ने मारिया नहीं, किसी ने गाली नहीं निकाली, फिर भी असी कहने दीन ते चलना बड़ा मुश्किल काम है। मेरा वीर दीन ते चलना मुश्किल काम नहीं। आज तेरा तेरे परवरदिगार दे नाल राबता कमजोर हो गया, अकीदा तौहीद वाला रिश्ता कमजोर हो गया। देखो कायनात दे सरदार पैगंबर ने आपने इतना मारिया गया, इतना मारिया गया। मेरे पैगंबर जदों अपना जूता मुबारक उतार देने, मेरे पैगंबर दा रेशम नालों भी ज्यादा नरम, जिसमें अतहर दा चमड़ा मुबारक भी जूते दे नाल ही उतर जांदा है। हजरात गिरामीन हालत अंदर इन कफीत अंदर मेरे पैगंबर अपने परवरदिगार नाल राबता करदे ने। ए मेरे मौला मैं तेरी तौहीद दा ऐलान करने वाला, तेरी रबूबियत दा दरस देने वाला, तेरी उलूहियत दा दरस देने वाला, मैं ते लोकां नू तेरी तरफ बुलाने वाला। ए मेरे अल्लाह इन्ना मेरी कदर नू नहीं जाने आओ, इन्ना मेरे मुकाम नू नहीं जाने आओ। जदों मेरे पैगंबर अपने रब अगे दुआवां करदे ने, अपने रब करीम नाल गल्लां करदे ने, अल्लाह पाक ने आसमान तो मलकुल जिबाल नू नाज़िल फरमा दिता। ए पहाड़ां दा फरिश्ता आया आ करके कहंदा सोनिया अगर इजाजत देवो दोनों पहाड़ां नू आपस अंदर मिला करके इन्हां नू तबाहो बर्बाद कर दिता जाएगा। हजरात गिरामी गल मुकाम लगा पैगाम दे करके, जो बात मेरी माँ आयशा ने की थी, जो किरदार मेरी माँ ने बयान किया, जो सीरत जो अज़मत मेरी माँ ने बयान की थी, वल्लाही मा तक़मा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कभी भी मेरे पैगंबर ने अपनी जात वास्ते बदला नहीं ले आओ। जो मेरे पैगंबर ने इख्तियार मिले आओ सोनिया इजाजत देवो दोनों पहाड़ां मिला करके इन्हां नूं तबाह बर्बाद कर दिता जाएगा। मेरे पैगंबर पता की कहंदे ने, आप फरमांदे ने बल अर्जू युखरिजल्लाहु मिन सलाबिहिम मयअबुदुल्लाह वहदहु ला शरीक ला। मेरे पैगंबर
پیغمبر فرماندے نے میں انہاں دے خلاف دعا نہیں کرانگا، میں انہاں دی بربادی دی دعا نہیں کرانگا، میں انہاں دی ہلاکت دی دعا نہیں کرانگا، بلکہ میں کی کرانگا بل ارجو ان یخرج اللہ من اصلابہم من یعبد اللہ وحدہ لا شریک لا، بلکہ میں اپنے رب اگے امید کرنا وا اے نہ صحیح تے انہاں دی نسلاں صحیح، اے نہ صحیح تے انہاں دی اولاداں دے اندر اللہ ایسے لوگ پیدا کر دین گے جڑے عبادت کرن گے تے اللہ دی کرن گے، نالے اللہ دی عبادت کرن گے، نال اپنی زبان کو بول کر کے کہن گے لا شریک لا، اللہ تیرا کوئی شریک نہیں، تو وحدہ لا شریک ہے۔ حضرات گرامی پھر میں طائف اندر جا کر کے ویکے آؤ، اللہ تو انہوں بھی لے جائے جا کر کے دیکھے آجے، آج طائف دی اندر اتنیاں مساجد موجود نے، تمام مساجد دی اندر ایک ہی وقت سپیکر دی آواز آندی ہے، سپیکر دی اندر ہو ایک ہی وقت دی اندر لاؤڈ سپیکر آندہ ہے، ایک ہی وقت دی اندر آواز آندی ہے، میرے پیغمبر دے اخلاق دی برکت، میرے پیغمبر دے کردار دی برکت، میرے پیغمبر دے بدلہ نال لین دی برکت، آج طائف دی اندر جدو اذان دا ٹائم ہوندا ہے نا، ایک وقت آواز آندی ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ۔ حضرات گرامی طائف دے اندر نالے اذان دی آواز سنو نالے مؤذن دے کلمات سنو، نالے پورے طائف اندر نظر دوڑاؤ، تانوں ایک کافر بھی نظر نہیں آئے گا، آج سارا طائف اللہ نے میرے محمد دا غلام بنا چھڑے آئے۔ حضرات اگر ساڑھا بھی ایسا کردار پیدا ہو جائے، ساڑھے اندر بھی سیرت دی اے والی چلک پیدا ہو جائے، ساڑھے تو متاثر ہو کے کتنے لوگ قریب آ سکتے نے۔ امتیو حضور دی سیرت نو انچ اپنے اندر اپناؤ، غیر مسلم دیکھ کر کے آکھے امتی اتنی شان والا وے، انہ دے پیغمبر محمد دے مقام دا عالم کی ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ اللہ صحیح معنی اندر حضور دی سیرت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔